سائیں کہ میں ثابت قدمی پار کریساں آزمائش دے تپدے تھل نوں۔ دوئیں پکھیں اچ عمر نبھاوݨی اے، اگ لاواں تاج محل نوں۔ ہائے۔ نقاش گھبریوݨا نہیں، میں چا لیساں تیری سانجھ دی بھاری سل نوں۔ 100 سال تائیں ملک مثالاں دیسی، انج شاد ودھیساں گل نوں۔ جیو۔ رکݨے آلیا، بس سر چا کے زندگی گزرے پئی، بھاویں ککھ کانے دا گھر ہووے۔ ہائے۔ اساں لالچی نہیں، اوکوں یار بݨاؤ جیندے کولوں دولت زر ہووے۔ ہائے۔ او کیا فائدہ بزدل سنگت دا، ایہدا ڈر ہووے، اوہدا ڈر ہووے۔ ہائے۔ او ساڈی سنگت تے اوہدے نال ہوسی پئی، جیہڑا غیرت مند تے نر ہووے۔ ہائے۔ اسی آپ بڑے پٹھے ذہن دے ہاں، اساں ایٹیٹیوڈ وکھا نہیں۔ آ دل دے کے دل ساتھوں لینا ای، گلاں وادھو یار سݨا نہیں۔ دو حرفی گل عثمان دی سݨ، پٹھے چکراوے سن پا نہیں۔ مغرور چلاک انساناں لئی ساڈے دل اچ بھورا چا نہیں۔ رکݨے آلیا، بس جیہڑے جرات توں ودھ فرمائش کریندن، چنگے یار دے قابل نہیں ہوندے۔ او جنہاں پھلاں چوں خوشبو نہیں آندی، گلزار دے قابل نہیں ہوندے۔ ہائے۔ اور جیندی ہر ویلے تک ہووے جیباں تے، اعتبار دے قابل نہیں ہوندے۔ او جیہڑے کنجراں نال پیار کرن، او پیار دے قابل نہیں ہوندے۔ اکھیں کھول دسیوے کوئی ڈھولا، تیرے سامݨے بہوں چمکار ہوسن۔ تیری سوچ اوقات توں ڈھیر بلند، عثمان ساڈے معیار ہوسن۔ تینوں علم ہی نہیں، ہک دو جا نہیں، ساڈے رولے چن چودھار ہوسن۔ نہ بھلا رہی ضلع منڈی وچ، تیری سوچ توں ودھ سٹار ہوسن۔